فرمایا فاما من اوتی کتابہ بشمالہ، اے دی بک فیس بک تے رالے پان والیا، تینے بھی فیس بک، رات بھی فیس بک کرن والیا، اندھیرے چ بھی فیس بک، سویریاں چ بھی فیس بک چلان والیا، کدی قرآن والی بک تے غور نہیں کیتا۔ اے ویکھ بک کھبے ہاتھ دی اندر، پہلے بک پڑھائی جائے گی پھر بک پکڑائی جائے گی۔ پہلے پڑھائی جائے گی کیویں؟ انجے دی بک سامنے کر دیتی جائے گی، اے جنہیں بیٹھی ہو ہر بندہ فیس بک کر دے۔ آج ایک بک ہور میں تانوں بکھان لگا وا، اوے اللہ دا واسطہ جس بک دا فکر کریا جے، اللہ دا واسطہ جے بک دا سبق نہ بھلایا جے، انج کھبے ہاتھ اندر بک پکڑائی جان تو پہلا پڑھائی جائے گی۔ اللہ فرمان گیا تیری بک کے، جی اللہ میری بک کے پڑھو خاں۔ فرمایا میں نہیں پڑھنی، فرشتے پڑھیں گے، فرمایا فرشتیاں بھی نہیں پڑھنی۔ اللہ فرمان گے بک بھی تیری ہے پڑھنی بھی تو ہے، بک بھی تیری ہے پڑھنی بھی تو ہے۔ انج بندہ اپنی بک کھول کے پڑھنی شروع کر دے گا، اندازہ تے کرنا کڈی وڈی ندامت ہوئے گی جدو تیری امی بھی کھڑی ہوئے گی تے تیرا ابا بھی کھڑا ہوئے گا تے محمد رسول اللہ بھی کھڑے ہون گے تے تو اپنی بک پڑھدا ایتھے پہنچے گا۔ فلاں دن فیصلہ باد دے فلاں ہوٹل دے اندر، فلاں کمرے دے اندر میں فلاں لڑکی نال بدکاری کردا رہا ہاں، دسنا ندامت نال پانی نہیں ہو جائے گا جدو اپنے زنا دا ذکر تو محمد رسول اللہ دے سامنے کرے گا۔ دسنا ادو کی بنے گا تیرا جدو تو اپنی ماں دے سامنے اپنے زنا دا اعتراف کرے گا، کہے گا ہاں اللہ میں فلاں دن کم کردا رہا ہاں، مقرؤ کتابیات انج کتاب اپنی پڑھی جائے گی۔ پہلے بندہ پڑھے گا، ہن پڑھن تو فارغ ہو گیا بک تے ہن بک پکڑائی جان لگی ہے۔ اے بک فیصلہ بادی آئے بک دی گل پیا کرنا، ہن پہلے دی بک پڑھائی گئی پھر دی بک پکڑائی جائے گی۔ کیویں پکڑائی جائے گی؟ ادھر میرے ویکھیا جے، فرمایا واما من اوتی کتابہ وراء ظہری کی، اے سینے دے وچوں سوراخ کڈیا جائے گا اور ایک کھبا ہاتھ انج کر کے سینے دے وچوں دی داخل کر دیتا جائے گا تے پچھلے پاسوں ہاتھ کڈیا جائے گا اور آکھیا جائے گا اے لے پھڑ اپنی بک، فیس بک تے ٹکرا مارن والیا پھڑ اپنی بک، اے گندیاں ویب سائٹاں کھولن والیا پھڑ اپنی بک، اور گندیاں ویب سائٹاں تے گندیاں فیس بکاں چلان والیا اے پھڑ اپنی بک۔ اما من اوتی کتابہ وراء ظہری، انج پچھلے پاسوں انج کمر تے وچوں دی سینے چوں ہاتھ پھاڑ کے تے بیک سائڈ تو ہاتھ اندر بک پکڑائی جائے گی، نالے ہاتھ اندر بک پکڑے گا، نالے رو رو کر کے کہے گا لم اوتا کتابیا یا لیتنی لم اوتا کتابیا، کاش بک مینوں نہ پکڑائی جاندی، کاش بک مینوں نہ پڑھائی جاندی، ولم ادری ما حسابیا، میں تے سوچیا ہی نہیں سی کہ میرے نڑے جو ہون والا ہے، ہلاکانی سلطانیاں میریاں دلیلاں ساریاں تباہ و برباد ہو گئیاں۔ پھر رو رو کر کے کہے گا اللہ رب العزت دی طرفوں آرڈر آئے گا خذوہ فغلوہ ثم الجحیم صلوہ، اور میں پکڑ لو جکڑ لو جہنم دے گڑے دے وچ سٹ دیو نا۔ جدو جہنم دے گڑے وچ سٹن دا اعلان کیتا جائے گا پھر رو کے کہے گا یا لیتنی کنت ترابا، یا لیتنی کنت ترابا، کاش میں مٹی نال مٹی ہو جاندہ، کاش میرا وجود مٹی بن جاندہ تے مینوں
جواب دینا ویکھنا پیندا ہاواں مارنیاں نے او ویرو کل دیاں ہاواں نالوں اج دا رونا چنگا ہے کل دیاں چیخاں نالوں اج دیاں چیخاں چنگیاں نے کل دی ندامت نالوں اج دی توبہ چنگی ہے ہاتھ بننا مالک دے سامنے ہاتھ پھیلانا مالک دے سامنے سجنا لئی بڑا رو رہا ہی کچھ رب لئی بھی رو لیا کر مترا رہی بڑیاں سبحان لئی کچھ اللہ لئی بھی سبحان لیا کر ہاتھ بن کے دی اپنے مالک دے سامنے آ جا اور اپنے مالک دے کو اپنی گناہاں دیاں معافیاں مانگ کے گزارش کر لے میں تے معافی دا مولا طلبگار ہاں میں تے معافی دا مولا طلبگار ہاں میں گناہگار ہاں میں گناہگار ہاں تو کہ مولا غفور الرحیم بڑا میں تے کر دے کرم تو کریم بڑا میری بخشش جا کر میں بیزار ہاں میں گناہگار ہاں میں گناہگار ہاں میں تے معافی دا مولا طلبگار ہاں میں گناہگار ہاں میں گناہگار ہاں قال اللہ تعالی وَيَوْمَ يَعَزُّ الظَّالِمُ عَلَى يَدَيْهِ يَقُولُ يَا لَيْتَنِي اتَّخَذْتُ مَعَ الرَّسُولِ سَبِيلًا يَا وَيْلَتَى لَيْتَنِي لَمْ أَتَّخِذْ فُلَانًا خَلِيلًا وآخر دعوانا الحمد لله.